مترو، کی حال؟ امید ہے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ لے کے میں تہاڈی خدمت چ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا، ہمیشہ انسان دا بھلا چاہندا تے ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ جناب، اج دی براڈ اسی جناب، اج اسی بابے ممریز دے گھر موجود ہاں میں۔ جیہڑی تسی لوکیشن ویکھ رہے ہو، ایہہ بابے ممریز دی لوکیشن ہے، جیہڑی جگہ تے میں موجود ہاں۔ جتنے کہ احباب مینوں ویکھدے نیں، مینوں سندے نیں، امید ہے کہ سارے خیریت نال ہوسن، تندرست ہوسن، اپنے خوبصورت انداز نال اپنی زندگی بسر کر رہے ہوسن۔ اور میری دعا ہے کہ اللہ پاک میرے سنن والیاں نوں، ویکھن والیاں نوں، ساریاں نوں سلامت رکھے، خوش باش رکھے اور تر و تازہ توانا رکھے، جادوگراں دی جادوگری توں، حاسد دے حسد توں، شریر دے شر توں اور جناب ہر مصیبت توں اللہ پاک پناہ عطا فرماوے۔ حاجی صاحب تشریف فرما ہوئے نیں، آکھدے پئے نیں، "السلام علیکم، کیا حال ہیں آپ کے؟" الحمدللہ جی، میں بالکل خیریت نال ہاں اور تہاڈی خیریت خداوند تعالیٰ کول نیک مطلوب ہے کہ اللہ کریم تہانوں وی سلامت رکھے، خوش باش رکھے۔ اور تسی سدا، آواز کس طریقے آ رہی ہے، آواز دے بارے ضرور آگاہ کر دینا تاکہ جناب گل بات نوں اگے لے کے جایا جاوے۔ جناب، گلاں باتاں ہونیاں نیں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ اور گلاں دی توں مینوں منہ کڈھ تے میں تینوں بالکل گھروں کڈھاواں، ایہو جہی گل کوئی وی نہیں ہونی۔ اسی اج جناب اک لوکیشن جیہڑی تے موجود ہاں، ایہہ بابا ممریز جنوں تسی وی لاگ وچ ویکھدے ہوندے ہو۔ کچھ چند دن پہلے بارشاں دی وجہ توں کافی نقصان ہویا، لوگاں دے گھر گر گئے۔ ہن فیر بارشاں دی پیشن گوئی ہے 27 تاریخ تیکر، جیہدے وچ بابے دا جیہڑا مکان ہے نا جی، ایہہ وی متاثر ہویا۔ میں بیک کیمرے توں وکھینا، بابے ہوری لگے ہوئے نیں جناب کمرہ بناون واسطے۔ پیارے دوستو، بھائی ہووے تے بانہہ نہ ونڈے، اوہنوں بھائی کہہ بلاونا کی؟ انھا ہووے تے ویکھ نہ سکے، اوہنوں شیشہ نپ وکھاونا کی؟ اور لنگڑا ہووے تے ٹر نہ سکے، اوہنوں گھت میدان جاونا کی؟ بھائی ہووے تے بھا نہ ونڈے، اوہنوں بھائی بھائی کہہ بلاونا۔ جناب، سجا کلا ہتھ نہ دھویا جاوے، دوجا اس نوں دھووے، توں وی کسے دا ہو محمد، تیرا وی کوئی ہووے۔ جناب، جدوں کسے دا کوئی ہو جاندا ہے تے فیر اوندا ہی کوئی ہو سکدا ہے۔ ایہہ جیہڑی ایہو جہی مصیبتاں نیں، ایہہ کسے وی انسان تے آ سکدیاں نیں۔ کوئی ضروری نہیں ہے کہ ہر بندہ پرفیکٹ ہے، لیکن جتنا کہ احساس ختم ہوندا جا رہیا نا جس انداز دے نال، تے مینوں انج لگدا ہے کہ بندیاں نوں اپنے جنازے خود پڑھنے پین گے، اتنی بے حس دنیا آ چکی ہے۔ بہرکیف، اللہ پاک تہانوں تے مینوں اپنی حفاظت چ رکھے، اپنے امان چ رکھے۔ ساون دا مہینہ چل رہیا ہے، ساون ختم ہو غالباً ہو، بابا ساون ختم ہون والا ہے۔ ختم ہو گیا جی، بھادوں تے 10 ہے اج۔ اچھا، ایہہ تسی ویکھدے ہو پیا کھلوتا نے، ہاں جی، ایہہ اوہ کردا پیا۔ آکھدے پئے نیں کہ ساون ختم ہو چکا ہے تے بھادرو دی اج 10 ہے۔ اور اس موسم دے وچ زہریلے نیں جناب، کوئی سپ وٹھوواں یا ایہو جہی کوئی زہریلیاں شیواں نیں، اوہ باہر نکلدیاں ہوندیاں نیں اور انہاں کول محفوظ رہنا، ایہہ فیر تہاڈا اپنا کم ہے۔ میں تہانوں اک مشورہ دینا چاہ رہیا، ابتدا وچ ہرمل، گگل تے اجوین تے لبان، ایہہ چار شیواں تہانوں پنساری کول بآسانی مل جاندیاں نیں۔ اگر جے تے تسی انہاں دا کردے ہو، مطلب، گھر وچ دھونی لیندے ہو، تے جیہڑی جتنیاں کہ زہریلی چیزاں نیں، انہاں کول تسی محفوظ رہ سکدے ہو۔ اللہ پاک تہانوں تے تہاڈے پریوار نوں، تہاڈے پورے خاندان نوں اپنی حفاظت رکھے۔ ایہدے تے اک میں مکمل ویڈیو اپنے خیال ٹی وی یوٹیوب چینل تے اپلوڈ کیتی ہے۔ جیہڑے دوست نویں آ رہے ہو یا جیہڑے پرانے، تہانوں گزارش ہے اس ویڈیو نوں جا کے ضرور وزٹ کر لینا، تہانوں کافی کچھ سکھن نوں مل جائے گا۔ اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھنا۔ شاعری وی ہے ساڈے کول، شاعری وی تسی سنو گے تے لطف اندوز ہووو گے۔ اج دی جیہڑی شاعری ہے، ایہہ بہت ہی خوبصورت ہے۔ یہ دھونی آپ نے خیال ٹی وی پہ لگا رکھی ہے۔ بالکل جی، خیال ٹی وی تے وی میں لا رکھی ہے۔ ایہہ جیہڑا میرا وی لاگ چینل ہے، ایہدے تے وی میں چاہنا کہ لوگاں نوں پتہ چل جاوے۔ زہریلے جانور، اگر گھر دے وچ تہانوں خطرہ پے گیا کہ سپ آ گیا یا کوئی وٹھوواں وغیرہ یا جیہڑا وی کوئی زہریلا جانور ہے تے اوہنوں تسی گھر وچوں بھگانا چاہ رہے ہو، تے فیر انہاں چیز دی دھونی جیہڑی ہے نا، اوہ ضروری ہے۔ ورنہ ساون بھادرو وچ سپ اگر لڑ جاوے، خدا نخواستہ اگر سنگ چور ہویا، بھئی مطلب زہریلا سپ ہویا، سنگ چور جیہڑے نیں، ایہہ ایسے سپ نیں، ایہہ بڑے آکھدے نا، ساڈا مشکی دا ویر، اسی بندے ہاں دلیر۔ مشکی سپ نوں آکھدے نیں، کوبرے نوں آکھدے نیں، مشکی سپ۔ اگر ایہہ کسے دے نال کھور پا لوے، ایہہ جوڑا ہوندا ہے، ہمیشہ توں ایہہ جوڑا رہندا، جیہڑی جگہ تے رہوے گا، ایہہ نر مادی ہوندے۔ اگر اک نوں مار دتا جاوے تے دوسرا اوندا پیچھا کردا ہے، اور پیچھا فیر تھوڑی دیر نہیں کردا، فیر مردے دم تیکر اوہدا پیچھا کردا ہی رہندا ہے، یا فیر دشمن نوں مار دیندا تے یا دشمن دے ہتھوں مر جاندا ہے۔ اوہنوں آکھدے نیں ساڈا مشکی دا ویر، اسی بندے آں دلیر۔ ایہدے نالوں وی اگر کوئی خطرناک سپ ہے تے اوہ ہے سنگ چوڑ، ریسل وائپر۔ ریسل وائپر ایسا ناگ ہے کہ ایہہ جیہڑی جگہ تے رہندا ہے، ایہہ وی جوڑا ہی رہندا ہے۔ مادی جیہڑی بھورے کلر دی ہوئے گی، سپ جیہڑا ہے اوہ کچھ ہوئے گا، بلیک کلر دا ہوئے گا، پھن والا ہوئے گا۔ اگر خدا نخواستہ ایہہ ڈس لوے نا، تے ایہہ بڑے حساب کتاب نال ڈسدا۔ اللہ پاک تہاڈے ایمان دا، تہاڈی جان دا بھلا کرے اور اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ اللہ پاک تہانوں ایہو جہی چیزاں توں بچائی رکھے۔ ایہدے واسطے میں اک ویڈیو اپلوڈ کیتی خیال ٹی وی یوٹیوب چینل تے، اوہنوں جا کے ضرور وزٹ کر لوو تاکہ ویڈیو ہے اوہدے کول تسی فیض یاب ہو سکو تے فائدہ حاصل کر سکو۔ باقی دیاں جیہڑیاں گلاں باتاں نیں ساڈیاں چلدیاں رہن گیاں۔ خیال ٹی وی یوٹیوب چینل اتے ویوز اس تے بڑے گھٹ آ رہے نیں تے میں چاہنا کہ تسی اوہنوں وزٹ کرو تاکہ اس تے ویوز the مسئلہ ختم ہووے۔ ایہہ تسی بابے دا کم ویکھ رہے ہو، ایہہ ویکھ، ایہہ بابا نیں، سلام تے بابا جی لو۔ السلام علیکم جی۔ ہاں جی، تے جناب بابا تہانوں سلام دے رہیا ہے۔ بابا لگا ہویا آپدے کم نوں۔ پیدا ہوون توں لے کے مرن تیکر انسان جدوجہد وچ لگا ہی رہندا ہے، اپنا بنیندا رہندا ہے۔ اک ایسا درویش، اک ایسا اللہ دا نبی ہویا۔ ہاں جی، اوہنے اک ڈنگر دے نا، ڈنگر دی چھاں دے تھلے اوہنے اپنی پوری زندگی گزاری۔ انہاں کول کسے نے پچھیا، وعلیکم السلام بابا ممریز، حاجی صاحب تہانوں جی سلام دا جواب دے رہے نیں۔ ساڈے نال ثقلین بھائی آئے نیں سلامت رکھے جی انہاں نوں۔ سیالکوٹ دی سرزمین توں ساڈے نال جناب بھائی محمد ثقلین صاحب آئے نیں، آکھدے پئے نیں، دیکھتی آنکھوں سنتے کانوں آپ کو محمد ثقلین کا سلام پہنچے۔ جی وعلیکم السلام بھائی محمد ثقلین صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، مان ودھایا، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اج میں نویں جگہ تے ہاں، بابے دا گھر، بابا کمرہ اک بنا رہیا وے اور بارشاں دی وجہ توں اوہ وی متاثر ہویا، جس طریقے کہ میرا گھر متاثر، اوہ وی اپنے کم نوں لگا ہویا۔ تے میں آکھیا جی اتھے بیٹھ کے بابے دے آستانہ عالیہ تے بیٹھ کے اج اسی تہاڈے نال محو گفتگو ہونے آں تاکہ تسی لطف اندوز ہو سکو اور اتھے میری براڈ the time we پورا ہو جاوے۔ خیال ٹی وی تے ویڈیو اپلوڈ کیتی، کنہاں کنہاں نے ویکھی ہے، اوہ تے خوب جان گئے نیں کہ سپاں دی اقسام کتنیاں نیں۔ سپاں دیاں اٹھ ایسیاں قسماں نیں جیہڑے کہ ایہہ سپ بڑے خطرناک ہوندے نیں، جیہدے وچ میں سنگ چوڑ دی گل کر رہیا۔ سنگ چوڑ ایسا ناگ ہے، اگر ایہدی جوڑے چوں اک نوں مار دتا جاوے تے جیہڑے باقی ایہدا جوڑا ہے نا، اوہ پیچھا کردا ہے۔ اور اوہ پیچھا اس انداز دا کردا کہ اس بندے دی ٹوہ وچ رہندا ہے۔ ویسے وی اگر ایہہ پیچھا نہ وی کرے تے اس سپ دی اک فطرت ہے، ایہہ رات نوں زیادہ نکلدا ہے۔ رات نوں نکل کے نا تے جناب آپدے چھوٹے سپاں نوں کھاون واسطے باہر نکلدا ہے۔ اور ایہنوں انسانی جیہڑے اپنے بسترے نیں، انہاں وچ رہن بڑا شوق ہے، مطلب ایہہ انہاں دی گرمائش لینا چاہ رہیا ہوندا ہے۔ ایہہ بعض اوقات چارپائی تے وی چڑھ جاندا ہے۔ آہندے ہن کہ چارپائی تے سپ نہیں چڑھدا، لیکن میں چارپائی تے سپ چڑھدے ویکھے نیں۔ یہاں پر اینٹیں گارے کے ساتھ لگاتے ہیں۔ بالکل جی، اتھے گارے دے نال اٹاں لگ رہیاں نیں۔ ایہہ گارے دے نال کیویں آکھدے نیں، تے پہنچ پہنچ دی گل ہے، پہنچ پہنچ دی گل ہے۔ ایسیاں وی میں عمارتاں دے بارے پڑھیا ہے کہ جنہوں امبر دے نال اساریا گیا۔ امبر دا گارا ہا اور اٹاں جیہڑیاں ہن، اوہ وی بڑی قیمتی اٹاں لائیاں گئیاں۔ اور ایسے گھر وی میں ویکھے نیں جیہڑے سیمنٹ نال اسارے گئے۔ ایسے گھر وی میری نظر وچ، بھائی ثقلین صاحب، آئے نیں، جیہڑے کہ جناب گارے نال اسارے۔ اور ایسے گھر وی میں ویکھے نیں، نہ اٹاں نہ گارا، صرف کملیاں اٹاں، سکا گارا اور سکی تھلے روڑی کٹ کے اتے کملی اٹ رکھ دینی، سکی روڑی تھلے کٹ کے اتے کملی۔ ایہہ وی میں حالات ویکھے نیں۔ ڈھاریاں بنائیاں جاندیاں نیں مال ڈنگراں دیاں۔ بچے پوچھ رہے ہیں کہ انسان دنیا کے کسی بھی کونے میں چلا جائے تب بھی یہ سانپ پیچھا کرتے ہیں۔ بالکل جی، انہاں دا جیہڑا ویر ہے نا، ایہہ بڑا گندا ویر ہے، انہاں نوں مشک آ جاندا ہے۔ ایہدی مادہ نوں اگر مار دتا جاوے، خدا نخواستہ، سب توں پہلے تے مارنا نہیں چاہیدا۔ اگر ریسکیو تسی کر سکدے ہو تو کسے وی 1122 تے یا کسے وی ایسے بندے نوں بلاؤ جیہڑا اینوں نا پکڑ کے تے دوسری جگہ تے منتقل کر دیوے۔ سمجھ آ رہی؟ اگر اتنی کرن دی جرات نہیں ہے تے مارنا ہی پے رہیا ہے تو فیر اینوں مار کے فوری اینوں پور دیو۔ کیونکہ جدوں سپ مردا ہے نا، تے جیہڑا اوندا جوڑا ہوندا ہے، اوندی اکھ وچ آ کے ویکھدا ہے، اکھ وچ اس بندے دی تصویر فٹ ہو چکی ہوندی، فیر اوہ اسے تے ہی وار کردا ہے، اس بندے تے۔ اوہ مڑ جتنا مرضی سفر کر لوے۔ ایہہ اس تے کافی ساریاں فلماں وی فلمائیاں گئیاں۔ ایہہ سپاں اتے کافی فلماں فلمائیاں گئیاں کہ اک سپ نوں مار دتا گیا تے دوسرا اوندا پیچھا کردا ہویا۔ کچے مکان ڈھٹھے رہتے ہیں۔ جی، کچے مکان ڈھٹھے رہندے نیں، لیکن جنہاں کول ہے وی پلان بھئی کچے مکان دی گنجائش، اوہ کرن کہ اوہناں نے زندگی وی تے گزارنی۔ ہمارے گھر میں گارے سے بنائے گئے ہیں۔ ہمارے گھر گارے نال ہون، اللہ کرے آپدی چھت ہووے، بے شک اوتھے بندہ جھونپڑی لا لوے، کوئی ایہہ آکھن والا نہ ہووے، او چل کاکا، تیری ایتھے کرایہ ختم ہو گیا، یا ساڈا کرایہ دے یا ساڈا مکان خالی کر، یا ایہہ کوئی نہ کہن والا ہووے، اج تاں تہانوں کوارٹر خالی کرنا پینا، یا ایہہ کوئی نہ رات نوں سمجھے تے صبح ایہہ سنن نوں نہ لبھے، یار صبح ساڈی فلاں پاسے تیاری ہے۔ جناب آفتاب علی آئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم۔ وعلیکم السلام آفتاب بھائی، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، بے حد شکریہ تہاڈا۔ تے اج گل بات ہو رہی ہے جناب سپاں دے حوالے دے نال، کیونکہ ساون بھادروں دا مہینہ چل رہیا اور اس مہینے دے وچ زیادہ تر جیہڑے سپ نیں اوہ لوک زیادہ متاثر ہوندے نیں، کئی ہزار لوک سپاں دی موت مردے نیں۔ تے میں چاہیا کہ اک میں چھوٹی جہی نا تہاڈے نال براڈ شیئر کراں تاکہ تسی وی انہاں توں، مصیبتاں توں، انہاں توں، زہریلے چیزاں توں تسی بچ سکو۔ سب توں پہلے تاں اپنے گھر دے وچ ہرمل، جوین، گگل، ہرمل، جوین، گگل تے لوبان دی دھونی دینی چاہیدی تاکہ زہریلے جانور گھر وچوں نکل جاون۔ باقی وچ گلاں باتاں ہو رہیاں نیں کچے مکان تے پکے مکان دے حوالے نال، اوہدے نال وی اسی کردے چلاں گے۔ عمان توں سرزمین توں ساڈے نال آئے نیں شوکت بھٹی صاحب، آکھدے پئے، السلام علیکم، صبح بخیر محمد علی بھائی، کیا حال چال ہے، ٹھیک ہو؟ شوکت بھٹی صاحب، میں بالکل خیریت نال اور تہاڈی خیریت خداوند تعالیٰ کولوں نیک مطلوب ہے۔ السلام علیکم سب بھائیوں کو۔ شوکت صاحب، بے حد شکریہ۔ ہم نے اپنے ماں باپ کے ساتھ چھپر سے بہت گارا نکال کر مکان کی لپائی کی ہے۔ کالی مٹی کڈھدے ہوندے ہن، کالیاں مٹیاں۔ کیوں حکومت جی، کالیاں مٹیاں کڈھدے ہن تے کالیاں مٹیاں نوں نا فیر کڈھ کے تے کناریاں اتے لیندے ہن تے بعد دے وچ انہاں نوں ڈھو کے گھر لیاوندے ہن۔ فیر اوہدے وچ نا کچھ ہور ملایا جاندا یا کہ نہیں ملایا، اوہدے نال لپائی ہوندی ہے اور اوہ سیمنٹ دے مترادف ہوندی ہے۔ سیمنٹ دی طرح اوہ لپائی ہوندی ہے۔ ادوں گھر ہن سچے دی اٹاں دے، کچیاں اٹاں دے گھر ہن، اور کئی لوک تاں سیمنٹ، گوبر، کالی مٹی، ایہو جہی چیزاں ملا کے وی لپائی کردے رہے نیں۔ براڈ کے صدر جناب محمد علی بھائی، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ میں بالکل جی ٹھیک ہاں، الحمدللہ شوکت بھٹی صاحب، اور تہاڈی خیریت خداوند تعالیٰ کول نیک مطلوب ہے۔ اللہ تہانوں راضی رکھے۔ گل بات سپاں دے حوالے دے نال ہو رہی ہے تے وچ وچ اسی کچے گارے تے کچے گھر تے جس طریقے کول بابا لگا ہویا ہے، ایہہ تہانوں وکھاواں اوندا۔ ایہہ ویکھو جی، ایہہ اوندا اگلا کچا گھر ہے، ایہہ ویکھدے پئے ہو۔ ایہہ کالا ہویا سائیڈاں توں، اتے بالے تے ہن بابا بناون نوں لگ پیا وے، کیونکہ ایہدے چ گزارا فیر نہیں ہویا۔ پہلے تے لوگ پرانے پھٹے سے مٹی لے کر آتے تھے لپائی کے لیے۔ ایویں گل ہے جی، ایویں گل ہے۔ ایویں گل ہے حاجی صاحب، ایویں گل ہے۔ لوگ پرانے بھٹھیاں توں وی مٹیاں آندیاں رہیاں نیں اور ایسیاں دور دور جا کے پوچے لائے ہوندیاں نیں مائیاں، پوچے مارن واسطے کچے گھراں نوں۔ جیویں ہن ایہہ کالا ہویا پیا ہے، ایہدے اندر اگ جو بالدے رہن تے کالا تاں ہونا۔ اینوں فیر جدوں ساون لگے آ یا اس طریقے بھادروں آوے آ تے فیر لوگ اپنے اپنے گھراں نوں سنواردے نیں، کیونکہ اگوں سردی آ رہی ہوندی۔ تے اچھا یار، کیڈا خیال ہے لوگاں نوں، سردی دے واسطے بڑی تیاری کردے نیں، لیکن موت توں بعد والی جیہڑی زندگی اوہدے واسطے تیاری کرن واسطے کوئی وی تیار نہیں۔ بلیک مٹی بھائی جان اس ٹائم کی سیمنٹ ہوتی تھی۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، شوکت بھٹی صاحب، انج لگدا ہے جس تسی گل کردے ہو نا، کہ پتہ نہیں تسی کوئی 90 سال دے بندے ہو، انج لگدا ہے مینوں جس تسی گل کردے ہو اگلے ویلے دی۔ ہاں جی، اوہ وقت وی، اگر اوہ وقت، اوہ لوگ ہن، محبتاں والے ہن، اوہ خراس ہونے، پنڈاں تھاواں تے خراس ہونے، کھوہ ہونے، یا اوہ، لیکن لوگاں چ محبت بڑی آہی۔ کھوہ دے گرد چ نا بیٹھ کے کافی عورتاں جیہڑیاں اوہ اپنے کپڑے دھوندیاں ہن نا جدوں، تے کسے وی قوم برادری دا بندہ آ کے انہاں نوں کٹ دیندا۔ فیر انہاں کول پچھیا جانا کہ کیوں کٹیا؟ تے آہندے بھئی بالڑیاں جیہڑیاں نا کھوہ دے گرد بہہ کے کپڑے وی دھوندیاں تے اوہدے چھٹے کھوہ وچ جا رہے ہن، کیونکہ اتھوں ہی لوگ پانی پیندے ہن۔ وہ والے مکان ٹھنڈے رہتے تھے گرمیوں میں اور سردیوں میں گرم ہوتے تھے۔ ایہہ میں اسے مکان وچ بیٹھا ہاں، ایہہ وی کچا مکان بنیا ہویا ہے۔ بابا اینوں گرا کے ہن پکے بنا رہیا ہے۔ یہ مٹی بھائی جان میری والدہ نے اچھی طرح استعمال کی ہے، آپ کو پتہ ہے نا۔ بالکل جی، ساریاں دی، ایہہ اگلے تہاڈی والدہ نہیں، ساریاں دی والدہ نے مٹی استعمال کیتی ہے، کیونکہ جیہڑا ٹرینڈ چلدا اوہ ساریاں واسطے چلدا نا۔ ہن اک دن میری گل یاد رکھ لینا، لوگاں نے کچے گھر بنانے شروع کرنے نیں۔ میرا اپنا دل کردا بھئی اک پلاٹ ہووے تے اوہدے وچ کچے گھر بنا کے اوہنوں لپائی کر کے تے اوہ جیویں اگے مائیاں اوہ نیل ماردیاں ہوندیاں ہن، ہاں جی، یا بڑولا بنا کے نا بڑولا، اوہدے اتے بلب، اک سڑیا ہویا بلب ٹنگیا جاندا۔ کیوں جی؟ میں خبر کئی بلب غلیل نال بھنے نیں، کئی بھنے نیں غلیل نال۔ اوہ وقت آنا ضرور ہے۔ ہمارے بچوں کے لیے یہ بات عجیب ہے شاید، بچیاں نوں کی پتہ؟ بچے جمے تے جمدیاں سار انہاں ٹچ موبائل ویکھ لیا، بچے جمے تے انہاں نوں LCD نظر آون لگ پئی، بچے جمے تے انہاں نوں موٹر سائیکل لبھ گیا۔ بچے پیدا ہوندیاں سار ہی انہاں نوں ہر آسائش مل گئی، لیکن اس وقت دے وچ سارا کچھ جیہڑا نا جی، اجے تک ایجاد ہی نہیں ہویا۔ اگر سفر کرنا، کھوتی ریڑھی، ہاں جی، ایہہ ایمبولینس سمجھی جاندی ہے پنڈاں تھاواں تے۔ اگر کوئی بیمار ہو جانا تے مڑ کھوتی ریڑھی تے لد کے اوہنوں ہسپتال دی طرف اپڑاونا۔ اک بندہ بیمار ہے، راہ وچ یکے لگ لگ کے اوہنوں چکنا، ہور ترٹ جانا ہے۔ تتی سواری اے کھوتی ریڑھی، دساں ایندی میں خوبی کیہڑی کیہڑی۔ سفر اس تے کرن دا اوپرا سواد، بھئی دس کڈھ دتی جیں کیتی ایجاد۔ تھوڑی جیہی جے رڑکے تے لگن ہجکے، سیاں بندیاں دے اس تے چکنے ترٹے۔ ہیں؟ نہ ایندی نہ کوئی بریک تے نہ کوئی کلچ ہے، دوروں ہی برکدے نا پرانیاں بچ ہے۔ امن ہلارے جھولے پینگھے، ہارن اودوں وگدا جدوں گدھڑی ہینگے۔ ہیں؟ سفر کرن دا اوپرا سواد، بھئی دس کڈھ دتی جیں کیتی ایجاد۔ ادوں جناب لوگاں پہنچایا جانا۔ وقت بھی یار عجیب ہی وقت تھا۔ میری دادی نے ہمارے گھر میں اور میرے چاچا کے گھر میں مٹی کا بڑولا بنایا ہوا تھا۔ بالکل جی، مٹی دے بڑولے بندے ہن۔ اور میں تہانوں مٹی دے بڑولیاں دے بارے دساں، اک واری مینوں نا، اک نے جی وچوں دانے کڈھ، اوہدے وچ گولیاں گولیاں گھتیاں ہوئیاں، مینوں وچ دانیاں کڈھن کان پھپھی دا میں رلاواں سو، انہاں نے مینوں جدوں بڑولے جی گھتیا تے میرا تے وے ساہ بھرتی وے۔ اوہ مڑ میں سوری اگوں منہ کر کے تے نا ساہ لواں۔ اوہ بڑا عجیب جیہا کھاتا، جدوں دانے چوں کے گھر آندے ہن تے فیر رات نوں ونگار پے جاندی ہے کہ بڑولے وچ دانے گھتنے نیں۔ اوہ مڑ سارے آ جاندے ہن، پھر جاندی واری اک اک مک دانیاں دے وچ لبھ وی جاندا۔ بھائی جان، کچے مکان کے اوپر جو ہے نا، پینٹ ہوتا تھا، پوچا اس کو بولتے تھے۔ بالکل پوچا، اوہ پوچے دی گل پیا کرنا۔ ایہہ مائیاں بڑی دوروں دوروں لے کے پوچا آندیاں رہیاں، بڑے دور جانا اتھوں ڈھونا۔ بچوں کے لیے یہ عجیب بات ہے۔ بالکل جی، بچیاں واسطے عجیب گل ہے ثقلین بھائی، لیکن بچیاں نوں پتہ ہونا چاہیدا ہے۔ اسی جدوں آودے وڈیاں کول گل سندے رہے ہاں نا کہ ساڈے وقت وچ انج آ تے اوہ، تے بڑی دلچسپی پیدا ہوندی ہے۔ ہن دے بچیاں نوں وی ایہہ خبر تاں ہونی چاہیدی بھئی ساڈیاں وڈیاں نے، اسی آخر کسے دے وڈے ہاں نا، بھئی ساڈیاں وڈیاں نے کس طریقے زندگی گزاری ہے۔ آپاں اوہ لوگ ہاں جنہاں نے دو دور ویکھے نیں، موبائل توں پہلے والا دور وی ویکھیا ہے تے موبائل والا دور وی ویکھ رہے ہاں، تے ہو سکدا اگلا دور وی ویکھیے، کیونکہ آپاں بڑی چیڑی مٹی ہاں، آپاں جھپدے جاندے نہیں ہاں اس دنیا توں۔ کوئی چار بندے آپاں نوں چا کے نہ چھڈ آئے تے اپنی مرضی نال اتھوں کوئی وی نہیں جاندا۔ محمد سکھ نے، بجلی سے پیدا ہونے والے یہ چوزے ہیں۔ ہائے، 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 ہائے۔ Very good. ایہہ بجلی دے چوزے ہیں جی، بالکل ایویں گل۔ ایہہ ہم لوگ دو صدی والے لوگ ہیں، بالکل جی۔ اسی دو صدیاں ویکھی بیٹھے ہاں۔ اسی موبائل توں پہلے والا دور وی ویکھی بیٹھے ہاں تے موبائل توں بعد والا دور وی ویکھیا۔ تے اور ساڈے جیہڑے بچے نیں، ہو سکدا ہے اوہ انہاں توں بے خبر رہن اس دور توں۔ میں اپنے اگر بچپن دی گل سناواں تہانوں، تے میرا بچپن بڑا خوبصورت گزریا، کیونکہ میں اپنی پھپھی دا رلاواں سوں۔ اور میری پھپھی جیہڑی آہی نا، اوہنے شادی نہیں کیتی، اوہ تارک آہی۔ اوہدا جیہڑا منگیتر آ، اوہ فوت ہو گیا، تے اوہنے آکھیا جی میرا منگیتر فوت ہو گیا، ہن میں شادی کرنی نہیں، میں اپنے بھراواں دے نال گزار لینی۔ میرا والد صاحب تے میرا بابا دو بھرا ہن۔ میں فیر پھپھی دا رلاواں سوں، اوہدی خدمت واسطے میرے والد صاحب نے عہدے دتا ہویا۔ تے اوہ نا جیہڑے اوہ کھانے پینے تے جیہڑے اوہ معاملات، اوہ اج وی نہیں بھلدے۔ اوہ برنے دی چھاں جیہڑے اوہدے تھلے بہہ کے نا گرمیاں دے وچ نا، اک کری ہوندی آہی تے کری بڑی گھنی آہی، سائیڈاں تے اوہدے تے پکھیاں لا کے نا تیلیاں ہن، اوہ پکھیاں گھتدیاں ہن اتے، ایندے اتے پئیاں ہوئیاں نیں، جیہڑی چھت تے بیٹھے اتے پئیاں ہوئیاں نیں۔ اوہ لا کے تے اوہدے اندر پانی تروک کے اسی فیر سارا دن اتے بندے۔ آدھے میسج کھا رہے ہو۔ میں جی میسج کوئی نہیں تہاڈا چھڈ رہیا مینوں۔ بجلی سے پیدا ہونے والے یہ چوزے ہیں۔ میں تہاڈا میسج شامل کیتا ہے۔ حاجی صاحب آکھدے پئے، ہم لوگ دو صدی والے لوگ ہیں۔ بالکل جی، ایویں گل ہے۔ ابھی بتائیں آپ کے ہاں موسم کیسا ہے؟ بارش والا موسم ہے جی ساڈے کول۔ بارش والا موسم ہے جی ساڈے کول۔ بالکل، بالکل، آدھے میسج کھا رہے ہیں جی، بالکل نہیں، میسج میں کوئی وی نہیں چھڈیا۔ برنا کس درخت کو کہتے ہیں؟ برنے دی چھاں تھلے ٹاہلیاں تے بہہ کے نپ کے قصیدڑے او، نپ کے قریشی او کڈھنے قصیدڑے۔ آپو ٹاپو کھیڈنا تے کوکلی کلیر دی، آلیاں چ رکھیاں تے اٹ کے نہیں لدھیاں، لیرو دے پٹولے تے او گڈیاں پرانیاں لبھ کے تے ویکھی۔ اچھا، میں پچھنا ویسے بابے کول بھئی برنا، بابا اے، اے بابا میجا، برنا کینوں آہندے؟ برنے دی چھاں۔ بوہڑ نوں کہ پپل نوں؟ بوٹا برنے دا ہوندا۔ ہوندا کوئی دس وی نا، برنے دا بوٹا کیہڑا ہوندا؟ میں نہیں ویکھیا۔ ہاں؟ میں نہیں ویکھیا۔ برنے دا جی اپنے کول عام تاں کوئی نہیں ہے۔ ایہہ جی بوہڑ نوں ہی آکھدے، میرا خیال ہے۔ بوہڑ نوں ہی آکھدے۔ بوہڑ دی چھاں اتنی ٹھنڈی ہوندی ہے یا پپل دی۔ ایہہ چھاواں بڑیاں ٹھنڈیاں چھاواں ہوندیاں نیں۔ اج وی جیہڑے ڈیرے دار بندے نیں، اوہ اپنے ڈیریاں دے اُتے بوہڑ یا پپل ضرور لگیندے نیں۔ چھٹیاں پہاڑاں بھل گئے، جدوں دا ٹیلی فون۔ ہم چٹھیاں پانیاں بھل گئے، جدوں دا ٹیلی فون لگیا۔ اک مینوں کال مسلسل وچ آ رہی ہے، ہن میں کال سناں تے براڈ جاندی ہے، جے براڈ سناں تے کال اس کیتی ہی رکھنی۔ یا اللہ، اک فون وی ہور دیویں، چینل کدی ہووے مونیٹائز، دوئے دے نال رلے تے اس توں آوے ارننگ، میں لواں اک فون، مڑ میں کسے دے میسج آون تے فون آوے تے میں مڑ کدی ایویں ضائع نہ کراں۔ نکا جیہا کوئی فون مینوں لینا پونا نال۔ اچھا، بہرحال میں اس تے نا 6 سال توں مسلسل محنت کر رہیا واں۔ اک دن اوہ آنا ضرور ہے، اس محنت نے رنگ لیانا ہے انشاءاللہ تعالیٰ، تہاڈی دعا دے نال انشاءاللہ تعالیٰ اس محنت نے رنگ ضرور لے کے آنا۔ ہاں جی، ہاں جی بھرا جی، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ تے گلاں باتاں جیہڑیاں ساڈیاں نیں، ایہہ ساڈے جیہڑے وقت دے، فون کا بچہ، فون کا بچہ، فون دا بچہ کوئی لینے آں۔ ہاں جی، ہاں جی۔ تے نا ایتھے ساڈے پنڈ چ نا نواں نواں ٹیلی ویژن آیا نا، تے مسجد والے چوک ہی لگا۔ تے جی، ورنا ایک ہمارے ہاں، اچھا جی، ساڈا جناب، تہانوں میں ویٹ کرنا پیا۔ انشاءاللہ تعالیٰ، آمین۔ اچھا، اچھا۔ ہم چٹھیاں پانیاں بھل گئے جدوں دا ٹیلی فون لگیا، ایویں گل ہے جی۔ اچھا، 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 فون کا بچہ۔ آپ کے پاس تھا نا ایک چھوٹا سا فون کا بچہ، ایڈا کا میرے کول موبائل، ایویں دی ایویں گل ہے۔ کدے کدے میں رڑھیا وا نا، کیونکہ نویں جگہ ہے بابے دی۔ اچھا، ہمارے یہاں صبح صبح بہت بارش ہوئی۔ ساڈے کول اتنی بارش تاں نہیں ہوئی، موسم بنیا ہویا بارش والا۔ اور میں آہنا کہ یا اللہ، ایہہ بابے دی چھت پے جاوے تے فیر بارش آ وی جاوے، بارش دا کوئی نہیں مسئلہ۔ ورنہ ایک، ورنہ ایک کی جی؟ براڈ شو کیوں نہیں ہو رہی؟ ہن ہو براڈ شو ہو رہی ہے کہ نہیں ہو رہی، مینوں ضرور دسو نا۔ کسی اور کے پاس شو ہو رہی ہے براڈ؟ آپ کدھر جاؤں؟ چل، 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 چل۔ ہٹ جاؤ، ہٹ جاؤ۔ موسم بہت اچھا ہو گیا۔ ہاں جی، بدل آ جاون تک کی ہے جی، موسم خراب ہو گیا۔ موسم اچھا ہو گیا کہ خراب ہو گیا؟ موسم بہت اچھا۔ اچھا جی، براڈ شو ہو رہی ہے کہ نہیں ہو رہی، مینوں ضرور دس دینا۔ چل، چل آ، نکل یار۔ کوئی نہیں، اسی تنگ آں، تسی جیہڑی شے چاہو، چا لو۔ جی جی بھائی جان، براڈ شو ہو رہی ہے۔ بے حد شکریہ جناب تہاڈا۔ او مڑ اسی جتھے بیٹھے آں نا جی، اوتھے مڑ کوئی کم نہیں تے۔ جی جی، ہو رہی ہے۔ حاجی صاحب، تہاڈا بے پناہ شکریہ، براڈ شو ہو رہی ہے۔ اللہ کریم تہانوں سلامت رکھے اور تہانوں تندرستی دے۔ کی آکھدے پئے ہو جی ثقلین بھائی، تسی کی آکھدے پئے ہو؟ ارننگ، ارننگ کی آکھدے پئے ہو؟ ارننگ دے پر کی آکھدے پئے ہو؟ مینوں سمجھ نہیں آئی ثقلین بھائی، تسی کی آکھدے پئے ہو ارننگ؟ روڈ اج بہت لمی ہے۔ اسی کیونکہ بابے کول آئے بیٹھے، بابے دے کم ویہندے پئے، مستری لگے ہوئے نیں۔ بابا آپ ہی پائپ دے وچ پانی گھتے او بھجا پھردا۔ تے اسی ایتھے ہی ہاں، کتھے جانا ہے؟ ارننگ کی آکھدے پئے ہو؟ مینوں کوئی نہیں سمجھ آئی جی ارننگ دے بارے۔ شعر سنو دو چار۔ انشاءاللہ تعالیٰ، انشاءاللہ تعالیٰ، انشاءاللہ تعالیٰ۔ حاجی صاحب، پہلے جو ٹیلی ویژن تھے نا، وہ لکڑی کی باڈی کے تھے۔ ایویں گل، لکڑی the body تے لمّا تے دو باریاں وی ہوندیاں۔ کہیں جدوں مرضی بند کر دینا، ٹیلی ویژن بند، بوہا بند، کوئی جندرا مار دین۔ چلو جی۔ ہاں جی، ایہہ تسی شاید ویکھیا ہونا۔ بابا خود مستری، بابا خود ہی مستری ہے جی، تے نال محمد خان ہی لگا ہویا۔ دو مستری نیں، اللہ خیر کرے۔ بابا خود وی مستری ہے تے نال محمد خان نوں لایا ہویا، سو مستری مستری رل گئے۔ ہن اگاں کی، ویکھو کی بندا ہے۔ بہرکیف۔ بھائی جان، محمد علی بھائی کافی پرانے ہیں۔ میں ایک سارا پرانا۔ پہلے ٹی وی کا لائسنس ہوتا تھا۔ ٹی وی دا لائسنس ہوندا، بالکل۔ ہن وی ٹی وی دا جیہڑا ہے نا جی، او آوندا ہوندا ہے دوسرا۔ او بل لگ کے آوندا ہے، ٹیکس آوندا ہے ٹی وی دا۔ ٹی وی دا لائسنس ہوندا پہلے۔ کی لوگ نیں، مینوں دسو، میں چا دیواں۔ پہلے ٹی وی دا لائسنس ہوندا، بالکل تسی ٹھیک آکھدے پئے ہو حاجی صاحب، تہاڈی گل بالکل بجا ہے۔ اور جنہاں نے او باری والے ٹی وی ویکھے نیں، انج کر کے کھل بند ہو۔ ہک میں ٹیلی ویژن ویکھیا تے اس میں بچہ ہاسوں، ایڈا وڈا ٹی وی جیڈا صندوق نہیں ہوندا۔ شریف مشکی کا۔ چلو، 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 چلو۔ چلو، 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 چلو۔ لو جی بھائی۔ جناب، چاچا شریف ہوراں دے ٹیلی ویژن، اچھا، مڑ اسی نے نیلام گھر لگنا نا، تے نیلام گھر ویکھن واسطے بہندے ہاسے۔ او فیر رستے دے وچ لکھی جانا، "انتظار کیجیے۔" بیٹھے، انتظار ہو رہیا ہے۔ او گھنٹہ گھنٹہ ریل ہی نہیں گڈیندی ہے، اتے او لکھیا ہوندا، "انتظار کیجیے۔" گھنٹے بعد جا کے او ریل گڈیجنی، او کوئی 5 اک منٹ چلنا، 5 منٹاں بعد او فیر اوویں لکھی جانا، بس آکھنا ریل ترٹ گئی۔ مڑ جمعرات نوں اک فلم لگدی ہوندی آہی، رات دے 1 وجے تائیں او فلم لگدی آہی، کہ پتہ نہیں، کدی کدی او 1 دی بجائے 2 تے چلی جاندی آہی۔ اٹ توں بچ بچ پئے کاکا، ہور کسے شے توں۔ ہمارے ہمسایوں کے گھر میں ایسا ہی ٹی وی ہوتا تھا۔ حاجی صاحب بالکل ٹھیک تسی آہندے۔ اچھا، او ٹیلی ویژن اوہدے پتر آ ہوندا نا صدیق، اس مینوں آکھیا بھئی ہک دن نا کوئی ٹائم کڈھ کے آ نا، ویکھیے بھئی ایڈے ڈبے چ رہندے کیویں نیں۔ اسی بچپنا ساڈا، اسی جناب ٹی وی کھول کے بیٹھے۔ میں کہیا ہن دے، ہن چلے گئے نیں، رات نوں آ سکدے نیں، شاید رات نوں ٹی وی چ آندے ہون۔ ہم خود نیلام گھر دیکھتے دیکھتے سو جاتے تھے۔ نیلام گھر بڑا پروگرام آ۔ اللہ پاک طارق عزیز صاحب ہوراں نوں کروٹ کروٹ جنت عطا فرماوے اور اللہ پاک انہاں دی جنت دی قبر نوں جنت دے باغاں چ اک باغ بناوے۔ بہت اچھے انسان ہن اور بڑا نالج حاصل کیتا ہے۔ پاکستان دے پہلے ایہہ واحد اینکر نیں جنہاں نے آ کے پاکستان دا اعلان کیتا اور ٹیلی ویژن تے آون والے پہلے شخص نیں طارق عزیز۔ انہاں نے نیلام گھر اور بڑا کجھ سکھن نوں تے سانوں ملیا۔ سوال ہوندے ہن تے سوالاں دے جواب اسی خود وی ذہن وچ سوچدے ہاسے بھئی ایہہ ہو سکدا ہے، تے او خود وی لوگاں دے سوال کر کے انہاں نوں فیر انعام دیندے ہن۔ ہم نے بھی وہ رات والی فلم دیکھی ہے۔ فلم میں جب وقفہ آتا تھا تب نیند آ جاتی تھی۔ ہاں جی، تسی وی او ویکھی ہے جی، بالکل جی، بالکل۔ آرام نال باہنے کی کھیڈ کی ہے۔ جناب، اسی آ کے اتھے بہہ گئے ہاں روڈ تے، لیکن اسی ڈسٹرب، لاماں توں وی ڈسٹرب ہاں۔ تے شاید تہاڈے نال نہ کوئی مکمل طور تے یکسوئی نال گل بات نہیں کر پا رہے۔ براڈ سارا دن نہیں ہے، اسی گھر جانا تے اتھے جا کے براڈ لا لینی۔ تب وحید مراد کی، ندیم کی بہت پرانی فلم، بالکل جی، ندیم دیاں تے وحید مراد دیاں بڑیاں پرانیاں فلماں لگدیاں ہن اور محمد علی دیاں۔ ایہہ بڑیاں پرانیاں فلم، اک اساں فلم ویکھی لاجواب، میں ویکھی، اوہدے بچپن آ بالکل۔ اور اس فلم the time آ 1 وجے دا، لیکن راتی 2:30 وجے لگی ہے۔ ہاں جی۔ او ویلے جیہڑے نیں نا، او ویلے اج دے بچیاں نوں اگر ویکھن نوں مل جاون نا، بچے کدی وی نہ ویکھن، کیونکہ بچے کوئی جیہڑا کجھ ویکھ بیٹھے نیں نیٹ دی دنیا تے، ہن اوہو جیہے نہ ٹیلی ویژن ویکھدے نیں تے نہ ہی انہاں نوں کوئی اوہو جیہی فلماں نے مزہ دینا۔ ہاں جی، ہاں جی، ایویں گل۔ سکرین بھائی، تسی کم تے نہیں گئے ہو؟ بارش دی وجہ تے نہیں گئے ہو یا کی مسئلہ ہے؟ کم تے نہیں گئے ہو تسی؟ تے اللہ پاک بارشاں توں بچاوے۔ بالکل، بالکل درست کہا آپ نے جی۔ ہاں جی، بالکل جی، مہربانی تہاڈی۔ کتھے جانا؟ چلیے سکینی۔ بالکل درست کہا آپ نے۔ بہت شکریہ جناب تہاڈا حاجی صاحب، تسی سانوں کر رہے ہو۔ اسی دے نال بچے نیں، بچے بہت تنگ کردے نیں پئے، اس واسطے سانوں نا ہو سکدا جانا پوے۔ میں چاہنا کہ گیلری براڈ پوری ہو جائے، اس توں بعد اسی جائیے، پر اگلی گل بات اسی آج بیٹھک تے جا کے بہہ کے کردے ہاں۔ اندھیرا اجالا لگتا تھا، طارق عزیز شو لگتا تھا۔ بالکل جی، اندھیرا اجالا، طارق عزیز شو۔ اس توں علاوہ اک ڈرامہ لگدا ہوندا ہا، او جانی لوس، ینگ لوس۔ او ریما اک دا ناں ہا تے اوہدے کچھ تے ناں، میں او وی ویکھدا ہوندا ساں۔ اندھیرا اجالا وی لگدا ہوندا، سونا چاندی وی لگدا۔ ایہہ ڈرامیاں دے نام آوے تے ہن ڈرامیاں دے نام وی بڑے عجیب نیں۔ بہو کی چالاکی، ساس کا طعنہ، سسر کی سازش، ایہو جیہے ہن ڈرامے لگدے۔ اودوں ڈرامیاں دے ناں ہی سوہنے آ تے ناں ہی چنگے آ۔ ہن ڈرامے جیہڑے نیں، ہن ڈرامے جناب ہور طریقے دے لگدے نیں۔ اندھیرا اجالا ویکھیا محمد خان؟ اے محمد خان کھلوتا اے۔ اندھیرا اجالا جی ویکھیا ہویا پیا محمد خان، میں وی ویکھیا۔ بھئی وڈے بندے نیں، کچھ ویکھ سکدے ہو۔ کچھ ویکھ۔ تھلے مار کے ویکھدے آ تے تھلے جیہڑے وڈے وڈے ہوندے آ، او منجیاں تے بہہ جاندے آ۔ اچھا یار، انہاں نے ویکھ لیا، بندیاں تے اتنا ہمت ہے محمد خان، جیہڑے گھر ٹیلی ویژن ہوندا، او ٹائم نال روٹیاں شوٹیاں پکا تے منجیاں گھت تے بیٹھے ہوندے نیں بھئی پورے محلے آ جانا۔ اسی بچے جیہڑے ہوندے سی، تھلے بہہ جاندے سی تے وڈے اتے بہہ جاندے ہن۔ ایک ڈرامہ تھا مقدس، تب جنات کے حوالے سے تھا، تب اسے دیکھتے بھی تھے، تب ڈرتے بھی تھے۔ بالکل اسی طریقے، جس میں چند ماہی کاکا سپاہی، چند ماہی کاکا سپاہی، ہاں؟ ڈائریکٹ حوالدار، بالکل جی بالکل۔ جعفر حسین کوئی خان، بالکل جی بالکل۔ کاکا سپاہی، چند ماہی، ہیں؟ او بالکل جی، او بڑا ڈرامہ جناب، بڑا ڈرامہ۔ تب جنجال پورہ لگتا، جنجال پورہ، جنجال پورہ۔ ایہہ تاں اسی ویکھیا جی، ہن پچھے بھائی بعد دی گل، جیہڑا کر رہا ثقلین بھائی گل کر رہا، ایہہ اگے دی گل۔ جماعتیوں پاس ہوں 10 ڈائریکٹ حوالدار۔ 10 جماعتاں پاس ہوں، کیوں جی؟ 10 جماعتاں پاس ہوں، ڈائریکٹ حوالدار ہوں۔ کاکا سپاہی، چند ماہی، بالکل، بالکل، ایہہ لگدا ہوندا ڈرامہ۔ ہاں جی، کاکا سپاہی او نہیں لگدا ڈرامہ، ویکھیا کہ نہیں ہے؟ توں نہیں ویکھیا بابا، توں غلط کیتا جیہڑا نہیں ویکھیا۔ ہن میں تینوں چلو جی، ہن چلدا تے ہن ویکھ لیساں۔ نہیں، ہن توں اگلے ڈرامے دی گل پیا کرنا، جس ٹیلی ویژن وی ہن، بس۔ اللہ دے لال، black and white, black and white. مڑ اس توں بعد وقت پر بھی گیا۔ ابھی بھی۔ نویاں تے نہیں رکھنی، نویاں اوتھے رکھ۔ آپاں پرانیاں لواونیاں تے مڑ نویاں لواونیاں۔ بابا جناب اپنے آپ توں باہر ہے اس ٹائم۔ باہر۔ اس ٹائم کپڑیاں توں باہر۔ کم نوں لگا ہویا بابا۔ اچھا یار، اک گل دی سمجھ نہیں آئی، بچہ جدوں بچہ ہوندا ہے نا بندہ، اودوں اوہدے اندر اتنی نہیں حرص ہوندی۔ جدوں مرن دے قریب چلا جاندا ہے نا، فیر بڑی حرص، ایہہ وی شے اکٹھی کر لئیے، ایہہ وی بنا لئیے، انج کر لئیے۔ جے اوہنوں کوئی باہروں اٹ لبھی ہے تے او وی لد کے آ جاسی گھر، باہروں کوئی بوتل لبھی تے او وی چائی ویندا ہوسی، چلو کم آ جاسی۔ چلو کم آ۔ جے خدا نہ خواستہ کہیں ڈگری لبھ گئی تے او وی مگر دھریکی آوندا ہوسی۔ او ایہہ نہیں پتہ ہونا بھئی موت آتی ہے، کی پتہ۔ ایہہ تے ویسے پتہ، ایہہ جواناں او کیویں آکھدے نیں، ایہہ بڈھیاں دی کوئی ضروری نہیں موت ہووے، دویاں دی وی ہو سکدی، ہر کسے دی موت دا کوئی وقت تاں مقرر نہیں، لیکن بڈھاپے ٹائم حرص ہوس ایہہ ودھ جاندی۔ ہاں جی، کیونکہ بچپن دے وچ حرص اجے پیدا ہوندی پئی ہوندی، جس بندہ جوان ہوندا حرص ہوندی ہے، بچپنے چ ہوندی، اور بچپن وچ کچھ وی کیتا جا سکدا ہے۔ جس بندہ بڈھا ہوندا ہے نا، اس حرص جوان ہو جاندی۔ اس ہرس جدوں جوان ہوندی، مڑ اٹ لبھے، روڑا لبھے، بوتل لبھے، اوہنوں او کوئی سوٹی لبھے، کوئی ڈھنگر لبھے، او جناب مگر بریکی آندا ہوندا اے، چلو گھر کم آ جاسی۔ کہ نہیں بابا؟ جائز ہے۔ میں گل صحیح نہیں کردا؟ بالکل ٹھیک ہے گل۔ ہن توں پورے چٹے وال تیرے ہوئے کھلوتے۔ ہاں۔ تیرا دل وچ وی گھٹ کردا، اگلا وی کر لواں، او وی کر لواں۔ بچیاں دے اخراجات ہن نا۔ انہاں بچیاں نوں پتہ کوئی نہیں، اخراجات، ایہہ کھیڈن نوں لگے رہندے۔ ہاں بھائی، بچیاں دے اخراجات ہی پورے کرنے نیں۔ ہر بندے دی لعنت مکالا، ہر بندے دی اک گلہ اولامہ۔ ایویں گل۔ ایہہ وڈے دے سر تے۔ ہن جیہڑے بچے ہن تیرے، انہاں دا جیہڑا گلہ اولامہ سارا تیرے سر تے۔ میرے سر تے۔ کل جو انہاں نوں آپاں وداع کرنا ہے، الوداع۔ تے کائی شے دینی ہے تے کرنا ہے نا۔ ایویں۔ بس دا پیالہ تاں تاں ودھدا۔ ایویں گل۔ ہاں جی۔ بابا اے گلوں ننگا۔ میں نا پبلک بوٹیاں نال بابے دی چیک کر لوے، نہیں تے میں سامنا کیمرہ کر دینا۔ ہیں؟ بابے اتے بہت زیادہ بوٹی۔ ڈھایا ہویا ہے کوٹھا۔ بابا کوٹھا ڈھایا ہویا۔ ہاں۔ بچہ میرا کوٹھا دی چھت ڈھائی گئی۔ واہ بابا مرید واہ۔ آکھدے پئے نیں حاجی صاحب تہانوں داد دے رہے نیں، بڑی تسی سوہنی گل کیتی۔ بالکل جی، ایہہ گلاں سوہنیاں نیں۔ اچھا بابا، جی۔ بچیاں نوں الوداع کرنا تے بچیاں نوں جیہڑی قیمتی چیز ہے نا، بنیادی چیز، او اسی دیندے نہیں ہیں۔ ہاں جی۔ ایہہ منجی بسترا، ایہہ تے مڑ دے بھوئیں تے کوئی وی نہیں سمدا۔ ایہہ پتہ ہی کی ہے؟ جیہڑے لوگ نیں انڈیا والے، او بتاں دی پوجا کردے نیں۔ اسی رکھنے آں منجیاں، بسترے، سرہانے، پیٹیاں، او پوجا کرن واسطے اسی رکھنے آں۔ ایویں گل۔ جیہڑے گھر کے رکھنے آں نا۔ ہاں۔ مڑ پتہ ہی کی آکھنا رشتے داراں، اوہدے کول تے شودے کوئی شے کائی نہیں آئی، جیہڑی مالی حالت دی، مالی چیز دتی بھئی، مٹھ دی چیز ہوئی، ایویں گل۔ جیہڑی بنیادی چیز ہے، اوہدے کول تے شودے کوئی شے کائی نہیں آئی۔ ہاں۔ او تے دے نہ سگیا دھی نوں یا پتر نوں۔ لکڑ سوٹا۔ لکڑ سوٹا، تے لکڑ سوٹا اوتھے پیا رہندا۔ لکڑ سوٹا۔ تے سانوں بتاں طرح پوجا کرنی پیندی ہے، چھنڈ لو، جھاڑ لو، ویکھ لو، بھال لو۔ صحیح گل ہے۔ روز انگیٹھی تے بھانڈے لتھے ہوندے نیں۔ روز انگیٹھی۔ ہے جی، منجیو ہے۔ بالکل، اوہدے وچ کھادا پیتا تاں ہے کسے نے، مانجو کیوں اوہنے؟ ہاں۔ او منجیندیاں منجیندیاں انہاں دے وچ مورے ہو جاندے۔ مورے ہو جاندے۔ تے کھاندا کوئی وی کوئی نہیں۔ چاچا مستری کہاں گیا؟ چاچا مستری جی آ اتے کھلوتا سی۔ گود تے چڑھ تے کھڑا۔ بابا مزدور ہے تے مستری آ اتے چڑھ تے کھلوتا نے چھت تے۔ میں وکھائنا تہانوں تھوڑی دیر توں بعد بیک کیمرے توں، او جناب لا رہیا ہے اتے اٹاں روڑے۔ بولنا ہووے۔ اچھا بابا، گل تو صحیح کردا پیا۔ صحیح۔ جیہڑی ورتن دی شے او بندہ ورتے، ہن ایویں جوڑ تے ہن اے ہے۔ آ مویا تے منجی نہ نکلی۔ ہاں۔ آ مویا تے سرہانا نہ نکلیا۔ ایویں گل، ہاں؟ ایویں گل۔ اے ساڈے رسم و رواج۔ میرا نبی کریم صلی اللہ علیہ وسلم ساری زندگی کڑی تے گزار گئے۔ بالکل ایویں گل۔ تے اک بسترے وچ۔ اسی مگر جیہڑے آں نا، تناں چڑھیاں پئیاں، کوٹھے بھرے پئے، واہ کائی نہیں بھئی بارش آ جاوے تے منجی گھت کے تے پائے رہوے بندہ۔ اے سپاں دے حوالے نال ہی دس بابا، کیونکہ اج کل موسم ہے، سب توں زہریلا سپ کیہڑا ہے بابا؟ اوہنوں جی پنجابی زبان وچ کھپرا آکھدے۔ کھپرا تے تریے، کھپرا۔ تریے نمبر تے ہے کھپرا تاں۔ کیونکہ مینوں ناں کیا ہی نہیں آندے سپاں۔ اک سنگ چور ہے۔ ہاں، سنگ چور۔ او جیہڑی چٹی دھاری ہوندی، او جو کالا ہوندا۔ او آندے مینوں لڑ جاوے، پانی نہیں منگن۔ میں سندا تے نہیں ہاں۔ ایندا کوئی علاج یاد ہے؟ نہیں، کوئی نہیں علاج۔ ہاں؟ ایویں گل۔ ہاں، اک جیہڑی تھلے چاچا کو رکھی، اس تھلے جیہڑی اک ہاں، اک چال آ، کر دیا۔ سائیڈ تے کر لے۔ چاچے کو بائے بائے کہہ کر دینا۔ اچھا جناب، بالکل جی ثقلین بھائی، تسی کم تے نہیں گئے ہو، کی خیال ہے؟ گھر ویلے ہو، بارش زیادہ ہوئی ہے، کی ہویا جناب؟ سانوں ضرور دسو براڈ تے۔ اور اے نیچرل براڈ ہے جی، ایہدے تے کوئی ایڈیٹنگ ایڈٹ نہیں ہوندی اس ویڈیو تے، کوئی کسے قسم دا۔ چاچا مستری چائے پانی ہی پی لیا، ناشتہ کر لیا۔ چاچا مستری چائے پانی ثقلین پچھدا پیا، پی لیا ای، ناشتہ نوشتہ کر لیا ای؟ ٹائٹ ہے جی، ٹائٹ ہے۔ اوکے، اوکے دی رپورٹ آ رہی۔ اوکے دی رپورٹ آ رہی۔ چاہ پانی ناشتہ کر کے بابیاں دا لنگر چل رہیا تے کھا کے ڈڈ وانگوں سجا پیا۔ ہمارے کمنٹ شو نہیں ہو رہے۔ آپ کے پاس۔ جی تہاڈے کمنٹ مینوں شو ہو رہے ہیں جی، میں شامل وی کر رہیا۔ محمد خان چائے کا بڑا شوقین آدمی ہے بھائی جان۔ شوکت بھٹی دا وی، محمد خان چاہ دا بڑا شوقین ہے۔ ہاں جی۔ سائیں جاندا۔ ایہہ آہندا پیا میں گو تے سائیں، میں تاں زیادہ چاہ پینا۔ میں گو تے اٹاں لیندا لیندا سائیں جاندا۔ ہاں جی۔ اس واسطے اوہ چاہ، اوہ پیا آکھدا میں چاہ تاں پینا تاکہ مینوں نیند نہ آوے۔ ہاں جی۔ تے خدا نخواستہ کدی لسی پی کے جے گو تے چڑھ جاویں تے مڑ تیرا کی حال ہونا؟ ہیں؟ مڑ بھنگی بن جاسیں۔ ایویں گل۔ اینوں لا چلو اتاں۔ ایہہ محمد خان کھلوتا نے، ویکھ لیندا پیا اتے اٹ گارا۔ پرانے مکان تے پرانے کپڑیاں توں کدی وی شرمندگی محسوس نہیں کرنی چاہیے۔ نہیں۔ ہیں جی؟ نہیں۔ جو کچھ اللہ نے دتا ہے، الحمدللہ۔ محمد خان کے لیے جاگتے رہو کہنا پڑتا ہوگا۔ بالکل جناب، ایویں آکھنا پوندا ہے جی۔ یا بیٹھا براڈ تے، تسی ویہندے تاں ہو اینوں۔ براڈ تے یا آ جاوے، بیلی ستا ہویا۔ ہاں جی، ستا۔ ہن سمن دا ویلا نہیں، 60 سال the total زندگی ہے بابا۔ ایہہ زندگی دے وچ مال دولت وی اکٹھا کرنا ہے، گھر وی بناونا ہے، بچے وی پیدا کرنے ہیں، مڑ مرنا وی ہے۔ ہن 60 سال وچ بندہ کیہڑا کیہڑا کم کرے؟ اللہ کریم نے سارے کم کروانے۔ 60 سال دی زندگی ہے، گھر وی بنانا ہے، بچے پیدا کرنے ہیں، کوئی رزق اکٹھا کرنا ہے، بچیاں دی شادی وی کرنی ہے، تے مڑ مرنا وی ہے۔ کدے؟ اٹلی۔ تے کرنا کی ہے؟ بھائی جان، لسی پی کے کام پر چلا گیا تو اچھا، جہاز ہی بن جائے گا۔ شوکت بھٹی پیا آہندا بھئی لسی پی کے جدوں کم تے گیا نا، جہاز ہی بن جاسی، اٹلی آپے پہنچ جاسی۔ آگے سے کہتا ہے کہ سن رہا ہوں اور سوچ رہا ہوں۔ بالکل جی، بالکل، بالکل، بالکل۔ سن رہیا جی، ایہہ انسانی جیہڑی زندگی ہے نا، زندگی پل دی ہووے یا 100 سال، ہس کے گزار زندگی، مر جائیے تاں بن جائے مثال۔ ہس کے گزار زندگی۔ جناب، زندگی پل دی ہے یا 100 سال ہے۔ یار، کی رکھیا روسیاں چ، کی رکھیا گلے غمازیاں چ؟ ہس کے زندگی گزار ہے نا۔ اگر اک گھر دے وچ دو میاں بیوی نیں تے صاف ظاہر اک نویں معاشرے نوں تشکیل دے رہے نیں، اگر دوواں دی آپس وچ نہیں بننی، انہاں نوں کل انہاں دے بچیاں نوں کی سمجھاؤ گے، کی اوہ سمجھا سکن گے؟ اوپرے لوکاں کولوں کوئی توقع نہیں رکھی جا سکدی۔ ہاں، نمبردار جا رہے نیں، ایتھے ہی ہو؟ ہو لوو، ہو لوو، ہو لوو، میں وی ایتھے ہی۔ ہاں جی جناب، بالکل، فیر بچیاں نوں کی تربیت؟ کیوں بابا؟ بالکل درست کہا آپ نے۔ اگر میاں بیوی دی آپس وچ نہیں بندی پئی، بچیاں دی تربیت کوئی نہیں۔ بچے مڑ ویکھ ویکھ کے تے اوہ حالات کر دیندے۔ بچے انہاں حالات کر۔ یار، میں ایہہ سمجھنا، اک شعر بنیا ہویا کہ پتر جمدے رکھیں ہتھ اندر، دھیاں بھیناں نوں لاڈ لڈائیے نہ۔ لڈاویے نہ۔ ہاں۔ ہاں جی۔ جوئے بازاں نوں کول نہ بہن دئیے، چور یاراں نوں یار بناویے۔ ہاں جی۔ کیا بات، کیا بات۔ کریے سفر تے سفر چ چپ رہیے، ایویں بول کے وقت گواویے نہ۔ وارث شاہ انہاں پنچھیاں اڈ جانا، خالی پنجریاں نوں لٹکاویے نہ۔ جناب محترم، جتنے کہ ناظرین سندے پئے او، پتر نوں لاڈ نہ دیو، پیار کرو۔ جی۔ لاڈ ہور ہے، کوبرا سانپ۔ اچھا، سب، جی آپاں تھوڑے ٹاپک تے گل کر لینے آں۔ سب توں زہریلا سپ کیہڑا ہوندا ہے؟ تے بھائی محمد ثقلین صاحب آکھدے پئے نیں کوبرا سپ ہوندا ہے۔ تسی کی آکھدے ہو جناب؟ تسی وی کمنٹ باکس چ لکھ کے ضرور بھیجو کہ سب توں جیہڑا زہریلا ناگ ہے، ایہہ کیہڑا ہوندا جناب؟ تسی لکھ کے کمنٹ کرو گے نا، سانوں وی پتہ چل جائے گا۔ بابا توں کہنا کھپرا سپ، تے ثقلین سیالکوٹ والے آہندے پئے نیں بھئی کوبرا سپ۔ کوبرا سپ سددے نیں اوہنوں، سرائیکی وچ مشکی وی آکھدے نیں۔ اوہدے تے گانا وی انہاں نے بنایا، میرا مشکی دا ویر، اسی بندے آں دلیر۔ بھئی ایہہ ویر گھت لوے تے جند بندے دی گوٹھے نہیں چھڈدا۔ کی آکھدے ہو جناب؟ تسی نا مستری نے دھیان کیتی رکھیا، میرے نے دھیان نہ رکھیا۔ دھیان مستری نے رکھیا۔ مکن نہ کوئی شے دے گیا۔ مستری دوواں تاں جڑی آ، جڑی آ۔ ذرا تیاری اور۔ اچھا جناب، گل بات کردے پئے سپ دے حوالے دے نال۔ اللہ پاک سانوں زہریلے جانوراں توں بچاوے۔ ایہہ وی اللہ دی مخلوق ہے، ایہناں نوں تنگ نہ کریے تے مینوں لگدا کہ تنگ نہیں کردے۔ اور میں ساری زندگی بھائی سپ نہیں ماریا بالکل۔ اگر سپ مینوں نظر آ گیا، ایہنوں میں پکڑ کے باہر کدی ریسکیو کر کے تے باہر چھڈ آؤنا، لیکن میں ماردا نہیں ہاں۔ اس واسطے اگر تہانوں کوئی شے تنگ نہیں کر رہی تو سانوں وی چاہیدا اسی اوہنوں تنگ نہ کریے۔ اسی اشرف المخلوقات جو ہیں، اور اگر خدا نہ خواستہ سپ ڈس لوے تے پھٹکڑی نوں توے تے پا کے پھلا کرنا، وچ اک پائی رکھنا ہے، اور جدوں پھلا ہو جاوے، اوہدے 2 چمچ پانی دے نال مریض نوں تسی دے دیو۔ وگ جائیں، ٹھیک، وگ جا۔ مریض نوں دے دیو تے او جناب نا، امید ہے کہ او جناب سپ دے زہر توں بچ سکدا ہے۔ اللہ کریم تہانوں سلامت رکھے تے اللہ پاک مینوں وی سلامت رکھے۔ اج بابے دے اسی آستانے تے ہیں اور میں سوچیا کہ بابے دا کم وی ویکھ لئیے۔ بابا وی روزانہ آکھدا، بابا توں آکھیا دی بیٹھک چ وڑیا رہنا ہے، براڈ ہی کرنی ہوندی تے اوتھے آ کے کر لئی۔ تے جناب، ایتھے میں آیا تے ایتھے مینوں بچے بڑا تنگ کردے پئے نیں، میری توجہ پوری فوکس ہو کے میں براڈ نہیں کر پا رہیا۔ تہانوں براڈ کس طریقے لگ رہی، ضرور دسنا۔ ہم نے سردیوں کے ایک ولاگ میں دیکھا تھا کہ جب آپ نے بوتل میں سانپ ڈالا ہوا تھا۔ بالکل جی، ایہہ تے چھوٹا جیہا سپ آ تے میں بوتل وچ پا لیا۔ اس توں پہلے میں نا سپ پکڑ کے نا گھر وچوں باہر کئی واری جا کے چھڈے نیں۔ اور تسی پکڑن دی کوشش نہیں کرنی۔ اگر تہانوں ایہناں نوں پکڑن the technique نہیں ہے، اگر تہاڈے کول گیجٹ نہیں ہے، تہانوں پکڑن دا پتہ نہیں ہے، تے ایہنوں سپ نوں ہتھ لاون دی کوشش نہیں کرنی۔ ایسا نہ ہووے کہ جناب تسی سپ پکڑن دی کوشش کرو تے تہانوں ڈنگ مار لوے خدا نہ خواستہ، اور ایہدا جیہڑا ڈنگ ہے نا، خون دے لوتھڑے بنا دیندا ہے۔ تے بہترین علاج یا اوہنوں فیر گنڈے کھوائے جاون۔ ایلوپیتھی آئی نوں نا غالباً 200 سال ہوئے نیں۔ اس توں پہلے لوک کیویں علاج کردے ہن؟ آخرکار پہلے وی علاج لوک کردے ہی ہن نا، جس طریقے کہ حکیم اجمل خان اور حافظ حکیم، ایہہ سارے حکیم پہلے آئے نیں نا، لقمان حکیم، افلاطون، ایہہ حکیم پہلے آئے، پہلے حکمت نال علاج ہوندا۔ اور بعد دے وچ جدوں انگریز نے ایہہ ویکھیا کہ حکیم اجمل خان دے کول بڑا رش ہوندا ہے، اور انہاں نے ایہہ جدوں ایلوپیتھی دا پہلا بنایا نا، اپنا ہاسپٹل بنایا، تے ادھر لوک نہیں جاندے ہن۔ سیالکوٹ میں بھنگ بہت ہوتی ہے۔ جناب، بھنگ بڑی ہوندی۔ سیالکوٹ چھڈ کے اسی پنڈی دے علاقے چ گئے، اوتھے بڑی بھنگ آئی۔ اللہ پاک نال کی چاہوں گا؟ چا لا، چا لا، چا لا میرا بچہ، چا لا۔ چلو، چلی گئی۔ اچھا جناب، گل بات اسی کردے پئے سے، مینوں اک تاں نا میری گل اڈ جاندی دماغ چ، میں گل کر رہیا ہاں تے کوئی درمیان چ ٹوک دیوے تے اوہ گل دماغ چ اڈ جاندی۔ مینوں ہن ایتھے بچے بڑا ڈسٹرب کردے پئے، جس دی وجہ نال کچھ ایسیاں گلاں نیں جیہڑیاں اڈ رہیاں ہن وی بڑی ضروری، کرنیاں وی سانوں چاہیدیاں، ضروری وی ہن، لیکن اوہ دماغ چ اڈ جاندیاں نیں جدوں بچے ڈسٹرب آ کے کردے نیں۔ اج دا ولاگ اسے طریقے دا ہی ولاگ ہے۔ اج دی جیہڑی براڈ ہے اسے طریقے دی، ایہنوں انجوائے کرو۔ ایہہ کوئی چینل نا واچ ٹائم پورا نہیں کر رہیا، بلکہ روزانہ 5 گھنٹے واچ ٹائم گھٹ جاندا وے۔ 1900 توں تھلے آ چکا واچ ٹائم۔ اور میں اس تے کافی محنت کر چکا ہاں تے اس دی پاروں نا بڑا فکر مند وی ہاں کہ کس طریقے سفر پورا ہوئے، ایہہ واچ ٹائم والا میں سفر کس طریقے پورا کر سکاں۔ لیکن تہاڈا اگر تعاون رہیا، انشاءاللہ تعالیٰ سفر چھیتی پورا ہو جائے گا۔ میں وی آ کوشش کردا، مڑ تساں پتہ ہے ہر بندے دے نال۔ آپ سانپ کی بات کر رہے تھے کہ مریض کو پیاز کھلا دیں۔ اچھا جی، بالکل، میں سپ دی گل کر رہیا سی، گل کر رہیا سی میں انگریز دی ایلوپیتھی دی تے حکیم اجمل خان دی۔ شاید حکیم اجمل خان جیہڑا نا بڑا وڈا حکیم آ، اور انگریز بڑے پریشان ہن کہ حکیم صاحب کول بہت زیادہ رش ہوندا ہے تے ساڈے کول کلینک تے کوئی بندہ نہیں ہوندا۔ فیر انہاں نے کی کم کیتا؟ انہاں نے حکیم نوں آزماون، پر انہاں حکیم دے کول اللہ نے ایسی عنایت کیتی ہے نا، اوہ نبض تے ہتھ رکھ کے بیماری دس دیندا کہ ایہنوں کی بیماری ہے۔ انہاں نے اک بلی بھکھی رکھی تن اک دن، تناں بعد اوہ بلی لے کے حکیم دے کلینک تے پہنچ گئے اور اندر بلی نوں انہاں نے کمرے دے ڈھک دتا اور اوہ حکیم صاحب نوں آکھن لگے کہ ساڈی والدہ ہے تے ہے پردے دار، اسی اوہدی کس طریقے تسی نبض چیک کرو گے؟ حکیم صاحب آکھے کہ اوہدے ہتھ نال تسی دھاگا بنھ دیو تے مینوں پکڑا دیو، مینوں پتہ چل جائے گا کہ اوہنوں کی بیماری ہے۔ انہاں نے بلی دے ہتھ نال دھاگا بدھا تے جا کے حکیم صاحب نوں پکڑا دتا۔ حکیم صاحب نے دھاگے دے اُتے انگلاں رکھیاں، نبض چیک کیتی تے حکیم صاحب نے دوائی تجویز کر دتی کہ ایہنوں چوہے کھوا دیو، ماں تہاڈی ٹھیک ہو جائے گی۔ مطلب ایڈے سمجھدار اوہ حکیم آن، اوہنوں پتہ چل گیا کہ بلی نوں کس شے دی کمی۔ حالانکہ اوہنوں ایہہ نہیں پتہ کہ بلی ہے یا عورت دے ہتھ نال دھاگا بدھا ہویا ہے۔ اوہ ایہہ سوچ رہیا کہ شاید عورت ہی ہووے، لیکن انہاں دوائی تجویز کیتی کہ اینوں تسی چوہے کھوا دیو تے ایہہ ٹھیک ہو جائے گی۔ اوہ دانشور لوگ، حکمت دا معنی ہے دانائی، ہر دانا بندہ ہی حکیم ہے۔ جدوں کوئی اس طریقے دی مصیبتاں ہوندیاں نیں یا کوئی اس طریقے دی ناگہانی، جناب، واقعہ رونما ہوندا ہے، پیش آندا ہے، تے سپ دا کٹ لینا، بچھو دا کٹ لینا، تے جناب اپنے آپ دے اُتے تھوڑا جیہا حوصلہ رکھنا۔ زیادہ تر لوگ جیہڑے نیں بچھو دے، اپنا سپ دے زہر نال نہیں مردے، سپ دے ڈر نال مر جاندے نیں۔ جیہڑے دل وچ ڈر بٹھایا جاندا ہے نا، اوئے ہوئے ہوئے سپ لڑ گیا، ایہدا ہن زہر چڑھ جائے گا، ایہہ ہن بچے گا نہیں، ایہہ ہو جائے گا، اوہ، اوہدے نال زیادہ لوگاں دی جیہڑی ہارٹ بیٹ ہے نا، اوہ تیز ہو جانا، بلڈ پریشر ودھ جانا، اور بعض اوقات لوگاں دے جیہڑے ہارٹ نیں، اوہ فیل ہو گئے نیں اس خوف دی وجہ توں۔ سپ اتنے زہریلے نہیں ہوندے۔ خدا نہ خواستہ کسے نوں سپ نے ڈس لیا تے اوہنوں پہلے تسلی دیو، تاکہ اوہدا جیہڑا بی پی ہے نا، اوہ پورے لیول تے رہوے، اوہ ہائی نہ ہووے۔ اوہنوں جا کے پہلے دسو کہ ٹینشن نہیں لینی، ہن لڑ چکا ہے، ہن ایہہ واپس لڑیا تے نہیں جا سکدا، لیکن تسلی رکھو، تہانوں کچھ وی نہیں ہوئے گا، اللہ پاک تے بھروسہ رکھو۔ اور جیہڑی جگہ تے سپ لڑیا ہووے، اس جگہ نوں مزید کھرچ دیو۔ بازو تے لڑ گیا، پیر تے لڑ گیا، ہتھ تے لڑ گیا، بعض اوقات سپ متھے چ وی لڑ جاندے نیں۔ اس جگہ نوں کھرچ دیو، وچ خون کڈھو، ہو سکدا ہے خون دے نال جیہڑی ایہہ زہر ہے، اوہ جناب باہر آ جاوے۔ اوہدے چ خون کڈھ کے اس توں بعد پھٹکڑی تے دودھ، اک دا دودھ، ایہہ جناب اوہنوں مریض نوں تسی لازمی دیو، تاکہ جیہڑی زہر ہوندی ہے، ایہہ انسان دے خون نوں نا جما دیندی ہے۔ اور پھٹکڑی وچ اللہ نے ایہہ طاقت رکھی ہے کہ ایہہ جا کے 1 سیکنڈ، 2 سیکنڈ توں پہلے پہلے ہی اوہنوں تحلیل کر کے خون نوں پتلا کر دیندی تے بندے دے بچن دے کافی سارے چانس ہوندے نیں۔ لوگ ایسا کرتے ہیں نا، مریض کے سامنے مریض سے زیادہ اوپر والے لوگ شور ڈال دیتے ہیں۔ بالکل انج نہیں ہونا چاہیدا۔ اوپر والے جیہڑے لوگ نیں، اوہ مریض نوں زیادہ پریشان کر دین گے، اوئے ہوئے، یہ ہو گیا، وہ ہو گیا۔ لت ٹٹی ہوئی والا کوئی ہر بندہ پچھن واسطے آوے، اوہ دس دس کے کہ کیویں میری لت ٹٹی۔ اک بندہ آیا، اوہنوں پچھن لگا، "لت کیویں تروڑی ای؟" اوہ اوہنوں پیا کہ تیری کدی ٹٹی ہے؟ آہندا، "نہیں۔" تے آہندا، "توں مڑ میری دکھاون آیا؟" اس واسطے جناب جنوں سپ لڑیا نہیں، اوہنوں کی پتہ۔ موسم میں پیاز زیادہ کھانا چاہیے اور پیاز پاس رکھنا چاہیے۔ اس موسم وچ پیاز اتنا زیادہ قیمتی چیز ہے نا ثقلین بھائی، اتنی کوئی وی چیز قیمتی نہیں جیہڑی اس موسم وچ پیاز کھانا قیمتی ہے۔ بھائی جان، جو عک ہوتا ہے نا، اس کا کیا کمال ہوتا ہے؟ عک جیہڑا ہے نا جی، عک ایہہ کافی ساریاں مرضاں دا علاج ہے۔ حتیٰ کہ یرقان، کالے یرقان دا علاج وی عک دے اندر رکھیا۔ کوئی چیز نکمی نہیں زمانے میں، کوئی برا نہیں قدرت کے کارخانے میں۔ دنیا دے اُتے کوئی شے وی بنی ہے نا، اوہ انسان واسطے بنی ہے اور اوہ نالائق اور نکمی نہیں ہے۔ حتیٰ آکھدے نیں گئیاں دے ککھ وی نال نہیں ونجانی چاہیدی، کدی کدی گئیاں دے ککھ نال ہی کم پے جاندا ہے۔ کوئی شے وی انسان واسطے جناب نقصان دہ نہیں، فائدے مند ہی ہے، لیکن اوہدا غلط یوز کر کے نقصان آپے ہی لوگ اٹھا لیندے نیں۔ بھائی، عک دا کم ہے جناب، عک دا بہت سارے کم نیں۔ عک دا جیہڑا ہے، اگر اس تے ویڈیو اک میں خیال ٹی وی تے ویسے اپلوڈ کیتی ہوئی ہے، اگر تسی اوتھے جا کے ویکھ لو تو تہانوں زیادہ ڈیٹیل نال سمجھ آ سکدی۔ خیال ٹی وی یوٹیوب چینل وی تہاڈا اپنا چینل ہے، اوہنوں ضرور وزٹ کرو۔ جناب آکھدے پئے نیں محمد ثقلین صاحب کہ پیر بڈھے کا دربار سیالکوٹ میں ہے، جو سانپوں کی چارپائی بنا کر اس کے اوپر سوتا تھا، وہ سیالکوٹ۔ اچھا یار، میں ایہہ دربار ویکھنا ہے۔ گگا پیر جیہڑا نا، گگا چوہان، ایہدا دربار میں ویکھنا سیالکوٹ چ اگر ہے تاں۔ ایہہ جناب گگا پیر ہی ہے، ایہدا دم میں کہندے سی، گگے پیر دا نام ہوندا ہے، جیہدی وجہ نال سپ دی اگر دم کر دتا جاوے تے جیہڑا سپ دا زہر اوہ اثر کردا ہی نہیں۔ لو جی، اج مینوں پتہ چلیا کہ گگا پیر، پیر گگے دا دربار جیہڑا ہے سیالکوٹ وچ، پہلے مینوں نہیں پتہ۔ نالج چ اضافہ کیتا بھائی محمد ثقلین سیالکوٹی نے، تہاڈا بے پناہ شکریہ۔ اوہ آکھدے پئے نیں، بچوں کے شور سے جو دماغ میں بات آتی ہوتی ہے نا، وہ جلدی سے نکل جاتی ہے۔ ہاں جی، بالکل، بچے جدوں شور کردے نیں، میں جیہڑی جگہ اکلا ہونا ہے، مینوں گلاں یاد آ۔ ہمیں تو خود آج پتہ چلا۔ گگا پیر، گگا چوہان، ایہدا دربار جناب سیالکوٹ وچ ہے، اور ایہہ سپاں دی چارپائی بنا کے تے اوہدے تے سوندا ہوندا۔ لیکن جدوں فیر ایہہ دنیا فانی تے جدوں انہاں نے کوچ کیتا، وفات اوہ وی اک سپ دی وجہ توں ہوئی ہے، اور اوہ سپ جیہڑا کھپرا سپ لڑیا انہاں نوں، اور انہاں نے فیر گگا پیر دا جیہڑا ہے اوہ، مطلب ایویں سنیا ہے میں وڈیریاں کول، ایہدی کوئی پکی تاریخ میرے کول نہیں ہے۔ اگر تہاڈے کول کوئی ہے تو تسی ضرور دسنا ہمیں۔